الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض
لا الہ الا هو یحیی و یمیت فآمنوا باللہ ورسولہ النبی الأمی الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، اس مال کے حقیقی دا، اس محسن حقیقی دا بے حساب دفعہ سانو شکر ادا کرنا چاہیے، لا تعداد مرتبہ، کہ جس مالک نے سانو صحت دیتی اور اپنے گھر دے اندر پہنچایا ہے، پھر جمعہ عطا کرن دی توفیق عطا کی تھی۔ اللہ ساڑے ساریاں دا آنا، ماما بہنا بیٹیاں دا آنا بھی اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ تھانوں پتہ ہے کہ 3 جمعے اتباع رسول، اطاعت رسول دے حوالے نا، جڑے کہ بڑے علمی اور بڑے ہی پر مغز خطبات سن جڑے میں پڑھائے نے۔ آج دا جمعہ بھی مضمون اوہی ہے، لیکن تھوڑا جہا مختلف کر کے میں انشاءاللہ بیان کرنا ہے۔ میں قرآن دی جس آیت مقدسہ نو تلاوت کیتا ہے، یہ سورت الاعراف ہے، اور پارے دا رکوع 10ویں۔ رب کائنات نے اس مقام تے بیان فرمایا ہے کہ میں اپنے محبوب نو پوری کائنات دا رسول بنا کے بھیجے ہے، کوئی ضلع دا نہیں، ڈویژن دا نہیں۔ پہلے نبی آئے، انا ارسلنا نوحا الی قومہ، نبی نوح آئے ایک قوم دے نبی بن کے آئے، نبی موسیٰ آئے ایک قوم دے نبی بن کے آئے، عیسیٰ آئے ایک قبیلے دے نبی بن کے آئے، خاندان دے نبی، قوم دے نبی، کوئی ضلع دا، کوئی تحصیل دا، کوئی ضلع دا، کوئی ڈویژن دا، بلکہ بعد نبی آئے نے جڑے ایک بندے دے نبی بن کے آئے، کہ انہاں دی تبلیغ تے صرف ایک بندے نے ایمان لے آندے۔ بعض ایسے آئے جنہاں تے 2-3 بندیاں نے ایمان لے آندے، لیکن آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ ضلع ڈویژن دے نبی نہیں، 10-20 دے نہیں، 950 سال واسطے نہیں، بلکہ فرمایا انی رسول اللہ الیکم جمیعا
وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا، میرے محبوب میں تینوں پوری کائنات واسطے رسول بنایا ہے، جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ آئیے کہ جس پیغمبر نو اللہ نے ساڈے واسطے بھیجیا ہے، جڑا غاراں دے اندر ساڈے واسطے روندا رہا ہے، مزاراں دے اندر ساڈے واسطے روندا رہا، تہجد دیاں نمازاں چ ساڈے واسطے دعاواں کردے رہے، پھر میدان محشر چ جدوں جانا ہے ادوں بھی ساڈیاں شفارشاں انہاں ہی کرنیاں نے، حوض کوثر انہاں دے کول ہونا ہے، لواء الحمد جھنڈا نبی دے ہاتھ چ ہونا ہے، جدے تھلے حضرت آدم تو لگ کے آمینہ دے لال تک کل مخلوق نبی دے جھنڈے تھلے جمع ہوئے گی۔ کوئی کسے پیر دا اتھے ڈنڈا بھی نظر نہیں آنا، کوئی پیر اتھے نظر نہیں آئے گا سوائے ایک کوئی پیر تو جدا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہن جس پیغمبر نے ساڈے واسطے تہجد دیاں نمازاں کیا ان تعذبہم فانہم عبادک، اللہ میری امت دے بندیاں نو عذاب دیں گا تے وہ بندے تے تیرے ہی ہون گے، وَإِن تَغْفِرْ لَهُمْ، اگر انہاں نو معاف کر دیں گا تینوں پوچھنے والا کوئی ہے؟ پھر قیامت نو آقا جو سفارش کریں گے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہوئے گا، دعا کرو اللہ انہاں دیاں صفاں چ سانو بھی شامل کر دے۔ اللہ جنہیں آئے نے تیرے گھر دے اندر بندے بندیاں آ رہے نے، اللہ انہاں سارے نو انہاں صفاں چ شامل کر دے۔ تو نبی علیہ السلام پھر بھی کہیں گے اللہ میری امت بہتی ہے بندے تھوڑے نے، وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ آئیے ذرا غور کیجئے، پھر امت دے لوگ کہیں دے وَلَسَوْفَ يُؤْتِيكَ، اللہ کہیں گے میرے محبوب پریشان نہ ہو، صحیح مسلم میں اِنَّا سَنُرْضِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نُسُوكَ، امت دے بارے سونے غم نہ کھاؤ، آج جویں جویں تسی کہی دے جاؤ گے میں امت دے بارے ہی تھانوں راضی کردا جاواں گا۔ نبی علیہ السلام نے فرمایا پیغمبر دی شفارش دی وجہ تو آخری بندہ جڑا جہنم چوں نکالیا جائے گا، جدے دل چ رائی دے دانے دے برابر بھی ایمان ہویا، اللہ انہوں بھی پیغمبر دی شفاعت دی وجہ تو جہنم چوں نکال کے جنت عطا کر دیں گے۔ ہن جنہیں قیامت نو اللہ نہ جھگڑنا ہے، رب نہ سجدے ڈگنا ہے تیرے میرے واسطے، آخر وہ دے ساڈے تے حق ہے نے کہ نہیں؟ وہ بولو دے صحیح یار کی ہے یار، ماں باپ پالدا ہے اولاد نو، ماں باپ دے حق ہے نے کہ نہیں؟ بھیناں دے حق ہے نے کہ نہیں؟ بھراواں دے حق ہے نے کہ نہیں؟ یتیماں دے حقوق ہے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح یار کی ہویا جی؟ تھوڑے مولویاں دے پیراں دے ساریاں دے حق ہے نے کہ نہیں؟ وہ جنہاں کچھ بھی نہیں کیتا دنیا دے اندر انہاں دے حقوق ساڈے سر تے نے، تے جنہیں سارا کچھ امت واسطے لا چھڑیا ہے، جنہیں پل صراط تو پار ہو کے کھڑے ہو جانا ہے، تے جدو امتی پل صراط تو ننگے گا تے ادھر دعاواں ہو رہی ہیں رب سلم، اللہ میری امت نو سلامتی نہ پل تو پار نگا دے۔ خود کائنات ایسا پیر لیا ہوتے صحیح جنہوں اینا دکھ ہوئے، اینا درد ہوئے، فرمایا اللہ قد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا اور رسول آیا ہے تھوڑیاں تکلیفاں، تھوڑیاں پریشانیاں، تھوڑے دکھ اس نبی نو گرا گزردے نے۔ آقا فرماندے نے میرے امتی نو پیر چ کنڈا چبدا ہے تے او دی درد میرے سینے چ ہوندی ہے، میں تے چاہندا ہی نہیں میرا کوئی امتی جیڑا ہے وہ جہنم دیاں وادیاں دے اندر سڑے۔ آقا فرماندے نے تسی جہنم وال جا رہے سو، میں تھانوں کالراں تو پھڑ پھڑ کے کھچ کھچ کے جہنم دے راہ تو لا کے جنت دے راہ تے چالنا زمبیا۔ آئیے اس محبوب دے ساڈے تے حق نے ہے نے کہ نہیں؟ او بولو پہلا حق کی ہے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، فرمایا انہوں اللہ دا رسول منیا جائے تے اللہ دا بندہ منیا جائے، وہ اللہ دے بندے بھی نے تے اللہ دے بولو بولو اللہ دے رسول بھی نے۔ کلمہ پڑھ لو ہاں، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔
فرمایا میں گواہی دینا کہ رب تو علاوہ الہ کوئی نہیں، وہ دے تو علاوہ مشکل کشا کوئی نہیں، وہ دے تو علاوہ مختار کل حاجت روا کوئی نہیں، لجپال کوئی نہیں۔ تے فرمایا وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ وہ عبد پہلو ہے، رسالت بعد دے اندر ہے، پہلو عبد مننا پائے گا نبی علیہ السلام۔ تے عبد کنوں کیا جاندہ ہے؟ جتھے جسم تے روح دو چیزاں کٹھیاں ہون انہوں عبد کیا جاندہ ہے۔ روح نکل جائے بندہ عبد، بولو روح نکل جائے تو بندہ کی عبد تو میت بن جاندہ ہے، ڈیڈ باڈی بن جاندہ ہے۔ اس رہی ہے نا، ہن دو چیزاں کٹھیاں ہون تے عبد بندا ہے۔ ذرا غور کریا جے ہن اللہ فرماندے نے اے میں دنیا دے لوگو تہاڈا پہلا حق اے وے کہ تسی میرے رسول نو عبد منو، اللہ دا بندہ منو، رسول بعد چ مننا ہے۔ 1,24,000 کم و پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے، ہر نبی جیڑا ہے انہاں نبیاں دے وچوں 315 یا 313 رسول نے، 2 روایتاں ہوندیاں نے۔ انہاں رسولاں دے وچوں جڑے نے انہاں نبیاں چوں سب تو زیادہ عظمت 313 یا 315 رسولاں دی ہے۔ تے 315 رسولاں دے وچوں 5 رسول ایسے نے جنہاں دی عظمت سب تو زیادہ ہے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ، حضرت عیسیٰ علیہ السلام، تے 5ویں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے انہاں 5 رسولاں جو نام، مقام، عظمت، فضیلت، مرتبت، شان، صورت، سیرت، نام، مقام، حسب نسب دے لحاظ نہ سب تو اعلیٰ، سب تو بالا، سب تو بالا تر اگر رب کائنات نے بنایا تے آمینہ دے لال محمد نو بنایا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ذرا غور کرو نا، ہن اللہ دے نبی نو کی مننا پہلے؟ بولو اللہ دا بندہ پہلو ہے تے رسالت، بولو رسالت۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو نا، اللہ فرماندے نے قُلْ إِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا۔ اللہ آندے نے اسی اپنے بندے تے قرآن اتارے ہے، کسے نوری فرشتے تے نہیں، بندے تے اتارے ہے۔ ایک اور مقام سن لو، فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا۔ ایک اور مقام، أَلَيْسَ اللَّهُ بِكَافٍ عَبْدَهُ، أَلَيْسَ اللَّهُ مراد کی ہے اور دنیا دے لوگوں میں اپنے رسول واسطے کافی ہاں، منو تھوڑیاں ضرورتاں کوئی نہیں، میں ہی علیہ اللہ بے کافن عبدا، سونیا میں تیرے واسطے کافی ہاں۔ ایک اور مقام سن لو، سبحان اللذی اسرا بے عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو السمیع البصیر۔ پاک او ذات جیڑی اپنے بندے نو لے گئی راتوں رات اور نوری ہو کے 7 آسمانہ دی سیر کرے، اے کوئی کمال نہیں، بندہ ہو کے 7 آسمانہ دی سیر کرے، کمال اے دے۔ نوری تے گئی آسمان تے نے تے نالے ایک آدھی عظمت ہے کہ نبی نوری ہے، عظمت نہیں، تو نبی دا شان کٹایا ہے۔ نوریاں دا سردار تے عبد دے دروازے تے اتے بندے دے دروازے تے چل کے آیا ہے۔ نوریاں دا سردار جبریل نبی دے دروازے تے چل کے آیا ہے، آنا اگے چلا۔ ایک اور مقام نوٹ کر لو، اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دے ہونا، پہلے گل اے وے، پہلا حق اللہ دے رسول نو عبد مننا ہے، محمدن عبدہ ورسولہ۔ فرمایا محمد اللہ دے بندے نے تے او دے رسول نے، بندہ ہو کے 7 آسمانہ دی سیر کرے، کمال تے اے وے، پھر پوری رات نہیں، تھوڑے جے عرصے دے اندر، لیلن راتوں رات تھوڑے جے حصے دے اندر۔ بابا جی شمشان فرماندے نے اجے کنڈی ہل دی سی پئی تے آقا اپنے بستر تے بھی آ گئے
سبحان اللہ تے اس واسطے انہاں نو رسول بھی مننا ہے آمنو باللہ و رسول ہی ایمان لے ہونا ہے اللہ تے او دے رسول دے اتے ذرا غور کریا جے توجہ تے جیڑی آیت میں شروع جے پڑھی ہے رسول اللہ کیویں مننا کس طرح منوانا چاہنا ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم کہو سبحان اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا اربا رحمتہ نازل فرما اچھی کہہ دیو آمین میں قربان جاواں سونیا نہیں ہے محمد تھوڑے مردان دے وچوں کسے دے باپ نے وہ تے اللہ دے رسول نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ ایک اور مقام سن لو اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ انجیل میں قربان جاواں یہ جڑا رسالت ہے نا رسالت محمد الرسول اللہ یہ دعوے اس دعوے تے گواہ نبی دے صحابہ نے رسالت ایک دعوے اور رسالت سب تو اونچا منصب ہے اس تو اونچا منصب کائنات دے اندر ہے ہی کوئی نہیں یہ تھے اللہ فرما رہے نے جڑی آیت میں پڑھی ہے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ انی رسول اللہ علیکم جمیعا کہو سبحان اللہ میرا ہی دل کرتا تو جمعہ جی قرآن زیادہ سناواں قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا الَّذِي لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ فرمایا دنیا دے لوگو میں پوری کائنات دا رسول بن کے آیا ہوا فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً میں پوری کائنات واسطے رسول بنا کے بھیجیا گیا ہوا تے پوری کائنات دے اندر بادشاہی او صلی دیئے زمین آسمانہ لا الہ الا ہوا یحیی و یمیت نہیں الہ مگر اوہی ہے اوہی زندہ کردہ تے اوہی ماردہ فرمایا فآمنوا باللہ و رسولہ ایمان لے آؤ اللہ تو دے رسول تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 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 میرے بھائی ذرا توجہ فرمانا اللہ کہہ رہے ہیں ایمان لے آؤ میرے رسول دے اتے اللہ تے دے رسول دے اتے اور رسول کون ہے النبی الامی الذی اور رسول نبی بھی ہے تے امی بھی ہے اللہ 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 تے فرمایا الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون فرمایا ایمان لے آنا ہے اللہ دے نال تے پیغمبر دی شریعت تے واتبعوہ پھر او دی اتباع بھی کرنی ہے اللہ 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 آئیے اس تو پچھلی آیت بھی ہے نا ساری آیت پڑھن تو بعد فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ
وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي فرمایا دنیا دے لوگو وہ پیغمبر تھوڑے کو آیا ہے وہ دی اتباع کرنی ہے. آؤ پہلا حق کی ہے پیغمبر دا انہاں نو رسول منیا جائے اللہ اللہ تے انہاں تے نال پیار بھی کیتا جائے اللہ دا بندہ بھی منیا جائے. ہن حدیث سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جن نے مینوں ویکھ کے منیا انہوں مبارک دے دیو ایک دفعہ. کنی دفعہ؟ ایک دفعہ مبارک دے دیو. طوبیٰ لمن رآنی و آمن بی جن نے منو ویکھ کے ایمان لے آندا انہوں ایک دفعہ مبارک دے دیو. و طوبیٰ سبع مرات لمن لم یرانی و آمن بی فرمایا جن نے منو بغیر ویکھن تو منے جن نے بغیر ویکھن تو منے انہوں 7 دفعہ مبارکاں دے دیو. انہوں 7 دفعہ مبارکاں دے دیو. میں قربان جاواں کئیاں نے ویکھ کے منے اسی بغیر ویکھن تو منے. ساڈے سامنے اللہ دے رسول دیاں گلاں ہون ساڈا ایمان تازہ ہو جاندا ہے. حدیث بیان ہوئے نبی دا حسن بیان ہوئے آنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. اب بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا. میں قربان چاہواں میرے پیغمبر دی عظمت اور دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں سونا ایہو جیا جگ وچ لبدا ہی نہیں. کوئی ہے تے سانو وکھاؤ نا نہیں تے پوچھنا ہی تے ابو بکر صدیق کولوں پوچھ لے جن نے پیغمبر نو غارے ثور چ اپنی گود دے اندر پا کے ویکھیا. کسے نے نبی نو مدینے دیاں گلیاں چ چل دیاں ویکھیا ہے کسے نے مکے دیاں گلیاں چ ٹہل دیاں ویکھیا ہے کسے نے نبی نو بدر تے احد ویکھیا ہے کسے نے نماز پڑھ دیاں خطبہ دیندیاں ویکھیا ہے کسے نے نبی نو رکوع کر دیاں ویکھیا ہے. میں صدیق تیریاں عظمتاں تو جگ وار دیواں تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا ہے. تے حافظ ابن حجر مکی آندے نے جدوں ابو بکر دی گو چاکا نے سر رکھیا ایویں لگدا سی جویں ریل دے اندر قرآن کھلیا ہے. اللہ اللہ واہ انس میں تیر تو بھی جگ وار دیاں. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس طرح کر کے نا آخری ایام نے نبی علیہ السلام چارپائی تے لیٹے نے تے جڑی پتی مسجد نبوی وچ کھلدی ہے نا وہ دے اگے پردہ لٹکیا ہے. آخری ایام نے صحابہ دا جمع غفیر ویکھیا ہے میرے پہ ابو بکر دی امامت ویکھی تے پردہ پراں کیتا تے آقا مسکرائے. حضرت انس آندے نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا حدیث بخاری دی جے آندے نے کا ان وجہہو ورقۃ مصحف ایسا لگدا سی جدوں نبی دا مسکرانا آپ دے دندان مبارک میں چمکے جویں قرآن دا ورقہ ہوندا ہے. قرآن دا ورق ہوندا ہے نبی دا مسکرانا ایویں لگیا. سبحان اللہ سبحان اللہ. اج سانو لوگ آندے نے کہ وہابی تے نبی دی شان ہی بیان نہیں کرتے وہابی دے پیغمبر نو مندا ہی نہیں. اس زمین دی دھرتی تے اہل حدیث بھی مندا پھر مندا کون ہے جدا پیر بھی ایک ہے تے جدا دستگیر بھی ایک ہے. اسی آنے اللہ سر دا مالک تو اے دل دا مالک مصطفیٰ ہے. سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا. خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. سانو کسے دی لوڑ رہی نہیں. وہ بولو ہے کہ دی لوڑ آقا دے آن تو بعد کسے دی ضرورت نہیں. آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. سبحان اللہ سبحان اللہ. حضرت سید عطا اللہ شاہ بخاری دی گل سن لو رحمہ اللہ فرماندے نے لوگو قرآن ریل چ پھبدا تے نبی دا چہرہ صدیق دی گو چ پھبدا. سبحان اللہ.
سبحان اللہ سبحان اللہ. آئیے میں اگے چلا. میرے پیغمبر دا دوجا حق کی ہے ساڈے تے؟ آقا دا احترام کیتا جائے, آقا دا ادب کیتا جائے. یہ بھی احترام, یہ بھی حق ہے نبی دا. باپ دا ادب کرنا ہے, ماں دا ادب کرنا ہے, وڈیاں دا ادب کرنا ہے, حکمراناں دا ادب کرنا ہے, وزیراں دا ادب کرنا ہے, مشیراں دا ادب کرنا ہے. اے وزیر اعظم ہے, او دا احترام کرنا ہے, اٹھ اٹھ کے ملنا ہے. تے جس پیغمبر نے پوری زندگی تیرے واسطے گزار دیتی, او دا ادب احترام کیوں نہیں کرتا؟ او دی واری ہوندی ہے یا محمد کہنا ہے, بھابیاں سڑ دیاں وہ بول دے نہیں, آندے نے کہ نہیں؟ بولو دے صحیح یار. یہ یا محمد کہنا ہے. قرآن کی کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنو, نہیں, ان الذین ینادونک من وراء الحجرات اکثرہم لا یعقلون. سونیا تیرے حجریاں دے پیچھے کھلو کے جڑے آندے نے اخرج علینا یا محمد, یہ تے پاگلا دا ٹپر ہے. جڑے یا محمد تیرے حجریاں دے پیچھے کھلو کے آندے نے, قرآن آندہ ہے پاگل نے, انہاں نو عقل نہیں. تے جڑے پاکستان جی یا محمد آندے نے, یہ تے عقل مند نے نا, بول دے نہیں ہونا. بولو دے صحیح کی ہو گیا ہے. یہ تے بالکل ساری عقل مند نے. اللہ میری توبہ, اللہ میری. ایک یا محمد کہنا پیغمبر دی توہین ہے, ادب نہیں. اور رب نے پورے قرآن دے 3 پاریاں چ یا محمد آکھیا, وکھا تے صحیح. رب یا محمد نہیں آندا, تو کون ہے کہن والا؟ رب نے اپنے نبی نو محمد الرسول اللہ وما محمد الا رسول ما کان محمد بما نزل علی محمد وهو الحق. قرآن کہہ رہا ہے یہ رب نے کیا ہے. رب نے کیا ہے, رب نے کیا یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ و سراجا منیرا. کتے اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا. فرمایا دنیا والو میرے نبی تے ایمان بھی لے ہونا دے, وَتُعَزِّرُوهُ او دی عزت بھی کرنی جے, وَتُوَقِّرُوهُ او دی توقیر بھی کرنی جے, وَتُسَبِّحُوهُ بُکْرَةً وَأَصِیلًا. نہیں سمجھے؟ اللہ فرماندے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. کتے اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. کتے اللہ فرماندے نے إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. کتے آواز ہوں دی ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. کتے اللہ فرماندے نے یا ایوہ المدثر قم فانذر. کتے اللہ فرماندے نے یاسین. پھر کہہ دیو کتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. میں صدقے جاواں میرے نبی دے تذکرے ہو رہے نے. ویکھ لا پورے قرآن دے اندر میرے نبی دیاں 1000 صفتاں رب نے بیان کیتیاں نے, کتے بھی رب نے یا محمد نہیں آکھیا. آئیے ایک اور ادب بیان کراں. یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی.
ایمان والیو نبی نالوں اچا بولنا نہیں، جے اچا بولو گے تے نبی دی بے ادبی ہے۔ اللہ پھر کی ہوئے گا جدوں اچا بولیں گے؟ فرمایا ان تحبط اعمالکم، میں تھوڑی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا۔ نبی دیکھ صحابی نے جدوں آیت نازل ہوئی روئی جاندے نے، روئی جاندے نے، اللہ اللہ روئی جاندہ صحابی۔ فرمایا اللہ دے رسول فلاں صحابی گھر چ بہ کے روئی جاندہ ہے۔ پوچھیا گیا وہ صحابی نو بلا کے لیاؤ۔ فرمایا کی گل ہے تینوں بھئی؟ آندہ سونیا قرآن نازل ہو گیا ہے کہ میرے نبی نالوں اچھی نہیں بولنا، میری تے طبی طور تے یہ آواز بڑی اچھی ہے، تے میں کہنا تیرا کی بنے گا جدو نبی پاک دے کول اچھی بولیں گا تیرا؟ آج تے نبی حاضر بھی ہے، ناظر بھی ہے، زندہ بھی ہے، مولوی ممبر تے ٹارا آپ لا رہا ہے، اچھی اچھی بول کے جمعہ پڑھا رہا ہے، کدی نمازہ پڑھاندا ہے پیغمبر نو معاذ اللہ لیاز پلا پیچھے کھلا رہا ہے، اور ظالمہ پیغمبر نو قیامت دے دن جواب کی دے گا؟ یہ ادب ہے جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے کہ نبی دی جرت نہیں مسلح تے کھلو جائے، تیری کی میں جرت ہے؟ بولو نا۔ اقصی دی مسجد ہوئے 1,24,000 کم و پیش انبیاء ہون بما وجود جمانے، تے آدم کہے میں صفی اللہ ماں اولاد دا بابا، نماز تے اج میں ہی پڑھاواں گا، تے موسیٰ آکھے میں کلیم اللہ نماز میں پڑھانی ہے، عیسیٰ آکھے میں روح اللہ نماز میں پڑھانی ہے، یوسف کہے میں نبی ہاں میں پڑھاواں گا، ابراہیم کہن خلیل اللہ، موسیٰ کہن میں کلیم، حضرت اسماعیل کہن میں ذبیح اللہ واں۔ آواز آن دیئے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اور میرے نبیو عالم ارواح والا وعدہ یاد کر لو، جدوں تساں کہ اسی او ساڈا امام ہوئے گا، اسی او دے پیچھے مقتدی ہوواں گے، تے گل دھیان نہ سن لو۔ اج میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی مسلے تے میں کھلونا ہے، انہوں میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا۔ یہ تھے نبیاں دی جرت نہیں، مولوی تیری کیویں جرت ہے؟ او بولو تے صحیح کی ہویا جے؟ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ کون جناب ہے؟ اب ایکے نا حدیبیہ دا مقام ہے تے عروہ ہوندا ہے حدیبیہ دے مقام تے، عروہ بن مسعود ثقفی آیا، موقع والے پہ جا بھی ڈائریاں لے کے آنا ذرا جائزہ تے لے کے آ۔ عروہ جڑا سی نا بڑا سمجھدار تے بڑا دنا آدمی سی، انہیں باہر دے بھی ملک سارے روم کسرا یونان سارے پھرے سن، لیکن جدو حدیبیہ دے مقام تے آیا تے مکے والیاں پوچھیا سنا بھائی عروہ، تے آندہ واللہ ہائے ہائے ہائے، ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، آندہ واللہ واللہ قد وفتو علی الملوکی ووفتو علی قیصرا وکسرا والنجاشی واللہ ان رأیتو ملکن قطو یعظمہ اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا۔ آندہ میں بڑے بڑے کسرا کو گیا، کیسرا کو گیا، نجاشی دے حکم عدالت بھی گیا، اللہ دی قسمیں جیویں میں محمد دے یارانو مؤدب پایا میں کسے نو پایا ہی نہیں۔ اور عروہ کیویں دا مؤدب پایا ہی؟ فرمایا آقا تھک دینے او تھک بھی زمین تے ڈگن دین دے ہی نہیں،
میرے آقا وضو کر دینے وضو والا پانی بھی زمین تے نہیں ڈگن دیں دے سبحان اللہ سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام جڑے نے اللہ اللہ نبی دے صحابہ اپنیاں گردناں نو چکا کے نبی دے سامنے بیٹھے نے اوے کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہان دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں مل دی جی میں محمد دے یارانو ڈٹھا وضو قطرے گردے وہ پج پج کے پکڑن محبت نل مل دے رخ سارانو ڈٹھا وضو قطرے گردے وہ پج پج کے پکڑن محبت نل مل دے رخ سارانو ڈٹھا گرے نہ تھوک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا اور دوسرا حق کے نبی دی تعظیم کر ادب کر احترام کر جس دل دے اندر نبی دا احترام ادب نہیں وہ بندہ مسلمان ہی نہیں پیو دا ادب کرنا ہے آمینہ دے لال دا ادب کیوں نہیں کرتا تیرا یہ ادب ہے سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے میں کیا ظالمہ شرم نہیں ہو دی پوری کائنات نبی دے دروازے تے چل کے آئے تے نبی تیرے گھر آئے یہ تو بڑی جہالت اور بے ادبی کی ہے اللہ میری توبہ ساڈے تے اتنی جرت نہیں کہ آقا تسی ساڈے گھر آؤ ساڈے چ اتنی جرت نہیں کوئی بولدا ہے آئے سن تو نہ کیا سی قادری جہاز دا ٹکٹ تو دینا ہے تے کمرہ بھی تو ہی بک کرانا ہے ساڈی جرت نہیں اسیہ نے اللہ کاش ہم وہ کینکر ہوتے جو نبی کی تلیوں میں چبا کرتے تھے اس وقت کاش ہم کپڑے کی وہ ٹاکیاں ہوتی جس کو اماں ختیجہ جلا کر نبی کے زخموں میں رکھا کرتی تھی ہم بھی اس وقت ہوتے نبی دے چہرے نو ویکھ کے اپنے تے جہنم دی اگ نو حرام کر لیں میرے بھائی ساڈی جرت نہیں احترام مصطفیٰ ادب مصطفیٰ ادب پہلا خاموش ہے دل بڑی محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے جس دل چ ادب مصطفیٰ نہیں ادب مصطفیٰ نہیں دیکھو نا قرآن نے کیا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ ایمان والے نبی دے قدم نالوں اگے قدم نہیں رکھنا یہ بھی بے ادبی ہے نبی دے ہوندیاں اونچی آواز چ نہیں بولنا یہ بھی بے ادبی ہے نبی نو یا محمد نہیں کہنا یہ بھی بے ادبی ہے پیغمبر دی حدیث نو چھٹ کے امامہ دے قولا قیاسا یا امامہ دے دروازے تے جانا یہ بھی بے ادبی ہے وہ مؤدب کیویں ہو سکتا ہے جڑا پیغمبر دی حدیث نو چھڈے تے امامہ دے قولا نو منے وہ مؤدب کیویں ہو سکتا ہے جڑا نبی نو چھڈ کے امامہ دی تقلید کرے میرے بھائی ذات دا بھی ادب ہے بات دا بھی ادب ہے نبی دی صفات دا بھی ادب ہے اللہ اکبر آئیے میں آگے چلا آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی نہ سب تو زیادہ محبت کیتی جائے تیجا حق ہے سب تو زیادہ محبت کیتی جائے حضرت انس قید رضی اللہ تعالی فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین آقا فرماندے نے دنیا والے ہو وہ بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک اپنے والد نالوں اپنی والدہ نالوں والناسی اجمعین تے پوری کائنات نالوں سب تو زیادہ میرنا محبت نہ کر لے وہ بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا
آئیے ذرا غور کیجئے، میں قرآن دا ایک اور مقام سناواں تاکہ مسئلہ واضح ہو جائے۔ آقا فرماندے نے دنیا دے کائنات دے لوگاں نو کہہ دیو نا جڑے لوگ میرے نا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ترجمہ سن لو، فرمایا ایک پاسے تھوڑے باپ نے، ایک پاسے تھوڑے بھائی نے، ایک پاسے تھوڑیاں بیویاں نے، ایک پاسے تھوڑے بیٹے نے، ایک پاسے تھوڑی آل اولاد ہے، ایک پاسے پوری دنیا دا مال ہے۔ ہن میں مولوی جی گیا سا، میں کھادا پیتا کچھ نہیں، تو ہن بچی جو بھی آئی سی تو پھر کلاں دا ختم سی تے جانا پہ گیا، بولتے نہیں، یہ بھی مجبوریاں کر دیاں نے نا سانو۔ چال یا ہی گیا ہاں کھادا کچھ نہیں، تو کھا ڈف بھی لینا ہی ایڈا آسان کیسا کرنا پہ؟ کتھوں لے آواں میں ابو بکر؟ بیٹا سامنے کھڑا عبد الرحمن، ابا جی میدان بدر تے تو ہی بار بار میری تلوار تھلے ہوندے سو تے میں تھونوں باپ سمجھ کے معاف کردہ جانا سا، تے ابو بکر آندے نے پترا ہون تے ویلے ہی ننگے نے، کدی تو میری تلوار تھلے آ جاندہ نا میں تینوں پتر سمجھ کے معاف نہیں کرنا، نبی دا نافرمان سمجھ کے تیری تلوار مار کے تیرا سر قلم کر دینا سی۔ عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ سکے باپ نو عبیدہ ابن جراح نے قتل کیتا ہے میدان بدر چ، آسمان دے فرشتیاں چ ہل چل مچ گئی۔ اللہ ایک ہی ہویا ہے، فرمایا لکھاں باپ اور میں محمد دیاں جتیاں تو قربان کر دے، اور تو نبی دی ذات واسطے پیغمبر دی محبت چے کہ چالیا تے کول تے تیجا نہیں چھڑتا، تو اپنے رشتہ دار نہیں چھڑتا۔ قرآن آتا پوری کائنات ایک پاسے ہوئے، احب اللہ و رسولہ، اگر زیادہ محبوب نے نا تھانوں پھر اپنے ایمان دا فکر کرو، نہیں تے پوچھ میرے نبی دے جلیبیب کو لو۔ ہائے ہائے ہائے، شادی ہو گئی، شادی ہو گئی، اللہ اللہ، پہلو ہندی نہیں جے ہو گئی، اجے 2-3 دن ہی گزرے نے، ایک پاسے بیوی ہے، ایک پاسے آمینہ دا لال ہے، ادھروں آواز آ گئی ہے نا غزوہ احد چاہیو، تے ہن تلوار کڈی ہے، تے شادی تے مہا ہوئی ہے، کالا ہی بڑا ہے، مدینے چ کوئی رشتہ دیندا ہی نہیں، تے جے رشتہ ہو گیا ہے تے پیغمبر علیہ السلام واسطے رشتہ آیا، صحابی آندہ ہے محبوب جی میں اپنی بیٹی دا رشتہ تھوانو دے دینا وا، جگاں دے پیر فرماندے نے مینوں ضرورت نہیں، اے میرا ایک صحابی بیٹھا ہی انہوں دے دے، ہن کدی جلئی بیب ول ویندا تے کدی آقا ول ویندا، آندا میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لاں، جا کر لے، گھر جاندا ہے، بیوی نو آندا اللہ والی ہے نبی نے رشتہ قبول نہیں کیتا، وہ آندے نے جلئی بیب نہ کر لو، بی بی آندی ہے کیویں دیاں گلاں پہ کر دے ہو، سانو اے رشتہ قبول نہیں، سانو اے رشتہ پسند نہیں، وہ منڈیاں دا وکدا غلام ہے، اسی تے چودھری لوگ ہاں، خاندانی لوگ ہاں، ایڈی سونی بیٹی ہے وہ چلدی پھردی چنگی لگے گی، اللہ اللہ سانو اے رشتہ قبول نہیں۔ تے جس بیٹی دی گل ہو رہی ہے اندروں باہر ہوندی ہے، ماں کی آنی ہے بھائی پتر ہے گل ہے تیرا رشتہ نبی پاک واسطے بھیجیا سی، انہاں کیا جلیبیب نہ کر لو، تے آقا علیہ السلام نے فرمایا کہ تسی جلیبیب، سانو جلیبیب دا رشتہ پسند نہیں پتر، او دا تے کالا شاہ رنگ ہے، کو جاجے ہے تو او دینا چلدی پھر دی چنگی لگیں گے۔ بیٹی کی آندی ہے؟ بیٹی آندی ہے آتا ردون امر رسول اللہ، ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکران دئی ہیں،
تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ وہ بندہ مومن نہیں، عورت مومنہ نہیں۔ اچھا جا جلیبی پتہ دے کرنا۔ جلیبی باؤندے نے دروازہ کھڑکایا، کون ہے؟ میں جلیبی با سیابی اندروں ہی واپس دروازہ نہیں کھولے، بیوی آندھی ہے باہر کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگ دا، تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں۔ آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائیے، اور کوئی عذر سانو نائی۔ اللہ مرید بھی بول پیا، مریدنی بھی تے جڑی بچی دا رشتہ کرنا نا آندھی ہے ماں اس کالے ول نہ ویخ، اے دے بھیجن والے ول ویخ۔ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردہ ہے، ماں کر دیئے، چاچا کردہ ہے، پھپھی کر دیئے، تائی کر دیئے، کسے دی دادی کر دیئے، کسے دی ماما کردہ ہے۔ نیمہ خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے، پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے۔ بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ نکاح ہو گیا لوریو تیجا ہی دینے تے اوہد دی آواز آؤں دیئے، ہون تے سانو فلسطین دے بچے پکار رہے نے، ساڑھے سر تے جوں بھی نہیں رینگ دی۔ اے وہی ہے نا اسیابہ والویخ پوری امت مسلمان تماشا دیکھ رہی ہے، لیکن حکمرانوں اللہ کو ڈرو کہ تسی تماشا نہ بن جائے۔ فلسطین کنے ممالک نے ساڑھے پوری دنیا چ پتا جی 70 تو اوپر ممالک نے ساڑھے، فوج ود سو ود، ایٹمی طاقت سب تو ود، لیکن نکے نکے معصوم بچے تڑپ رہے نے، لیکن ساڑھے سر چ جوں بھی نہیں رینگ دی، سانو پرواہ ہی کوئی نہیں۔ روز ویڈیو وینے آ، دعا کرو اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، اللہ سی پہ بسا، اللہ تو تے پوری کائنات نالو وڈا طاقتور ہے نا، جی میں تو بدر چ 9000 فرشتہ بھیجیا سی، اج تو اوہی رب ہے، تو فلسطین چ بھی فرشتے بھیج سکنا ہے۔ آواز آئی آجو ہچ، تلوار کڈی ہے، اے جے محبت اصل دے اندر ساڑیاں محبتاں کی صدقے جاواں یا رسول اللہ، سویرے داڑھی اٹھ کے مناواں یا رسول اللہ، یہ وہی ہے بول دے نہیں، صدقے جاواں یا رسول اللہ، گل منن دی واری آوے تے امتی دے دروازے تے جاواں یا رسول اللہ، لیکن ایتھے تلوار بیان چو کڈی ہے تے آندے نے میں تنوار دیواں میں منوار دیواں، کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نوی کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھل تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پین پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی
तो पगवार देवां। यही शहाबी गजवा उहद शहीद होंदा, 7 काफर जहन्नम रसीद कीते। नबी ने हाज़री लाई, वेख्या जुलई बीब को नहीं, नबी नूं इहदे नाल प्यार बड़ा सी, आका नूं इहदे नाल बड़ी मुहब्बत सी। मैं क्या कालियो नबी दे लड़ लगे, तुही चलते मक्के दियां गलियां चो साडियां जुत्तियां दा खराक जन्नत च जा रहे। और मैं कहना उन्ना जेड़े आ बैठे नीऊ ला बैठे, सारे जग नूं पुल पुला बैठे, छुरी फेर मुहब्बतां सारियां ते हो कमली वाले तो फिदा बैठे। रूम चीन फारस सबक छड़ के कुली सोने दे बूहे ते पा बैठे। पसरूरी उन्हां होर की लैना खुदा कोलों जेड़े लब हबीबे खुदा बैठे। जिन्होंने आमिना दा लाल मिल गया उन्होंने होर की चाहिए। आका फरमाते ने जुलई बीब किथे वे? एक सहाबी आंदा अल्लाह रसूल उत्थे ओहदा लाशा पिया है। मेरे नबी ने नहीं कहा ओहदी लाश नूं उठा के ले आओ, मेरे आका खुद चल के गए, एदी मैयत नूं बाजुआं ते उठाया, आसमान नूं निगाहे नबूवत उठी। फरमाया जुलई बीब हाज़ा मिन्नी व अना मिन्हु, तू मेरे विचों है मैं मुहम्मद तेरे विचों। मुस्नद अहमद दे अल्फाज, नबी दी अखां चो आंसू जुलई बीब दे चेहरे ते और सीने ते डिग रहे ने, ते आका फरमा रहे ने तू मेरे चो है मैं मुहम्मद तेरे चो, तू मेरे चो मैं मुहम्मद तेरे चो। कबर कड्डी गई उहद दे मैदान च, ते जग्गां दे पीर ने इहदी कबर च आप दाखिल होए, ते दोवें गोडे मूंदे मार के इहदी मैयत नूं कबर च लाह च रखिया। ते अबू बकर किनारे ते खड़े नांदे ने रंग दा ते काला सैं सारियां चों नंबर लै गए। रंग दा ते काला सैं सारियां चों नंबर लै गए। कबर मुकम्मल हुंदी है, आका दे घर मदीने आउंदे ने, अगे सीधे अपने घर जाते। हुण इहदे घर गए ने, इहदी बीवी नूं दस्सिया जुलई बीब शहीद हो गया है, ते सेठ च खलो के इधर मेरे वाल वेख्या जे। आका ने अपने गोरे गोरे हाथ चुक लए, अल्लाहुम्मा सुब्बा अलैहल खैर सुब्बन वला तजअल ऐशहा किदन किदा। अल्लाह जुलई बीब दे घर दे अंदर रिज़क च फरावानियां अता कर दे। अल्लाह ये घरों रिज़क ना मुके। मदीने दियां अंसारी औरतां दियां ने, जदों मदीने च कैद पै जांदा सी, पूरा मदीना जेड़ा सी जवां दा आटा खड़ के जुलई बीब दे घरों ही खांदा सी। ये वो लोग ने जिन्ना जग नालों वध के ये आंदे ने सारा जग जांदा है ते जाए ना, अरश दा रब जाए ना मदीने वाला मुस्तफा जाए। असल चीज़ है तीसरा हक कि अल्लाह ते ओहदे रसूल दे नाल पूरी कायनात तो वध के प्यार किया जाए। चौथा पंजवां हक अगे रह गया होर भी है, फिर इंशाअल्लाह टाइम हो चुकी है। अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल इन्नल हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिर व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लह। भाई सारे साथी तावन करो, सारे साथी तशरीफ़ फरमाओ। सीमेंट भी चाहिए, मजदूरी भी चाहिए, दोवें चीज़ें चाहिए ने। कम अज़ कम 1000 रुपया 500 1000 रुपया झोली च पाया करो। कुछ नहीं होने लगा, थोड़ा चंदा घटता जाता वधदा नहीं। ये जेडे तुसीं पैसे देंदे हो इहदी मजदूरी देने असीं, वो मजदूरी जिहड़ी मिस्त्री लगे ने मरकज़ के अंदर